محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ السلام علیکم۔ الحمد للہ، الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله
والذین آمنوا اشد حبا للہ۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو، انا بچیاں کو خاموش نہیں کروا سکتا کو سیانا بندہ؟ سیانے بندے اگے آ جاؤ اور اینا بچیاں نو ذرا پیچھے کر دیو۔ آ جاؤ تسی سیانے ایتھے قریب آ جاؤ، ودی نو ڈر کوئی نہیں جی، آ ہی گئے ہو، پنڈوں آ گئے ہو، گھروں آ گئے ہو تے تھوڑا قریب ہو، آ سیانے بندے اگے تشریف لے آؤ۔ اینا بچیاں نو ذرا پیچھے کر دیو، باہر کو سیانا بندہ ہے تو انہاں بچیاں نو خاموش کرواؤ، بد مزگی پیدا نہ کرو۔ تشریف لے آؤ جی، ذرا قریب ہو جاؤ، اگے تشریف لے آؤ، بچیاں نو ذرا خاموش کرواؤ تاکہ اچھے ماحول دے اندر گفتگو جاری رہ سکے۔ علماء کرام دے بیانات اور خیالات اور انشاءاللہ الرحمن قرآن و سنت دی روشنی دے اندر بیانات تسی حضرات سماعت فرماؤ گے۔ رب العالمین دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جس ذوق اور محبت دے نال احباب جماعت نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، اللہ انہاں دی اس محنت، کوشش اور کاوش نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ ذرا اگے نہیں آ جاندے؟ آ جاؤ میرا پتر، آ جاؤ اگے قریب، آ جاؤ تشریف لے آؤ، اگے آ جاؤ، اٹھو جی اٹھو، تشریف لے آؤ، اگے آ جاؤ، ہنس کے نہ مکھاؤ، اگے قریب آ جاؤ، تسی بھی پتر وڈے ہو گئے ہو، آ جاؤ اگے آ جاؤ۔ ہاں جی، غور فرمانا، اللہ ذوالجلال والاکرام دی ذات نے انسان تے بے شمار انعامات اور احسانات فرمائے نے، اور اس مالک نے اتنے انعامات، اتنے احسانات، اتنا فضل، اتنا کرم جس اللہ نے ساڈے تے فرمایا، اس مالک دا حق بندا ہے کہ اس خالق نال، اس مالک نال کائنات دی ہر شے تو بڑھ کے محبت کیتی جائے۔ اسی دنیا دے اندر مال نال، دولت نال، کاروبار نال، ماں باپ نال، برادری نال، اولاد نال، عزیز و اقارب نال، رشتہ داراں نال محبت دا اظہار کرنے ہیں، لیکن ایمان دا تقاضا اے وے کہ انہاں ساریاں چیزاں نالوں بڑھ کے اللہ دی ذات نال محبت کیتی جائے، اور محمد مصطفیٰ نال محبت کیتی جائے صلی اللہ علیہ وسلم۔
پروانیو قرآن دیو رب العالمین دے قرآن دے الفاظ دے غور فرمانا کہ اللہ ذوالجلال والاکرام اس ذات دا کیوں حق بندا ہے بحثیت ایک مسلمان اور مومن دے ساڑے فرائض دے اندر یہ بات شامل ہے سانو چاہیے کہ اے دو ہستیاں ایک عرش والے رب دی ہستی ایک مدینے والے مصطفیٰ دی ہستی انہاں نال سب تو بڑھ کے پیار کرنا محبت کرنی ہے سوال پیدا ہوندا ہے کہ اللہ ذوالجلال دی ذات نال سب تو بڑھ کے محبت کیوں کرنی ہے او دی ایک وجہ کہ او ساڈا خالق ہے او ساڈا مالک ہے او ساڈا داتا ہے او مشکل کشا ہے حاجت روا ہے بگڑیاں بنانے والا اولاداں دینے والا عزت دینے والا نفع دینے والا اولاد دینے والا کائنات دے اندر ہر نعمت عطا کرنے والا رب العالمین نے ساڈا حق بندا ہے اس رب دی ذات نال سب تو بڑھ کے محبت کیتی جائے قرآن دا اعلان اور قرآن دا پیغام سماعت فرمانا اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام اپنی زبان نبوت و اعلان فرما دیو وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ وَالَّذِينَ آمَنُوا أَشَدُّ حبا للہ اللہ ذوالجلال فرما رہے ہیں بعض ایسے بدبخت تے بد قسمت انسان نے جڑے اللہ تو علاوہ غیر دے نال اونج پیار کر دینے جویں اللہ دی ذات نال کیتا جاندا غیر اللہ نال اونج محبت کر دینے جویں محبت کرنا عرش والے رب دا حق ہے اویں غیر اللہ نال محبت کر دینے میرے بھائی میرے برادر او پٹیاں دیوان دے باسیوں اردہ گرتو آن والے ہو کتاب و سنت دے ہو پروانے ہو اللہ ذوالجلال والاکرام دی ذات ہووے کہ جدے نال رب دی ذات سبحان اللہ ایڈی عظیم اور ایڈی اعلیٰ ذات تے رب دی ذات نال شرک کیتا جائے رب دی ذات نال کسے نو شریک ٹھہرایا جائے ایک کیویں ہو سکتا ہے کہ رب نو برداشت ہو جائے شریک تے پنڈ دے نمبردار نو اپنا شریک وارا نہیں کھاندا علاقے دے چودھری نو اپنا شریک وارا نہیں کھاندا اوے ہور تے ساریاں گلاں چھڈو مسجد دے خطیب تے مولوی نو اپنا شریک وارا نہیں کھاندا اور ایک عورت نو اپنے خامد دی محبت دے اندر ایک عورت دی شرکت گوارا نہیں او تے ساری کائنات دا داتا ہے اور میرے رب نو بھی اپنا شریک وارا کھاندا رب نو بھی اپنا شریک وارا نہیں کھاندا اس واسطے رب العالمین فرما رہا نے بعض بد نصیب اونے کے جڑے اللہ دے علاوہ غیر اللہ نال انج محبت کر دینے جویں اللہ نال کرنی چاہی دیئے فرمایا والذین آمنوا والذین آمنوا ایمان والیاں دی خوبی ایوے ایمان والیاں دی صفت ایویل ایمان والیاں دی نشانی ایویل والذین آمنوا اشد حبا للہ ایمان والیاں
ولیاں دی نشانی اے وے او اپنے اللہ نال انہاں نالوں بھی بڑھ کے محبت کر دینے میرے بھائی دو باتاں ذرا اپنے ذہن دے اندر بیٹھا لو میں جس حوالے نال اپنی گزارشات کرنا چاہنا دو باتاں ذہن چ رکھے آجے نمبر ایک اللہ دی ذات نال سب تو بڑھ کے محبت کیوں کرنی ہے نمبر دو اللہ دی ذات نال محبت کیویں کرنی ہے اے دو باتاں ذرا ذہن نشین رکھے آجے اللہ دی ذات نال محبت کیوں کرنی ہے پہلا ذرا ایک بات قرآن دی سن لو قرآن دا پیغام سماعت فرما لو اللہ نے سارے رشتے یہ سارے رابطے یہ سارے ناتے ایک ترتیب نال اپنے قرآن دے اندر بیان فرمائے اللہ فرماندے نے کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین قرآن دا پیغام تے ترجمہ سماعت فرما لو اللہ فرماندے نے ان کان آباؤکم اگر تو اڈے باپ و ابناؤکم تے تو اڈے بیٹے و اخوانکم تے تو اڈے پائے و ازواجکم تے تو اڈیاں بیویاں و عشیرتکم تو اڈی قوم تے تو اڈا قبیلہ وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا او مال جڑے تسی کماندے ہو وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا او تجارت جدے نقصان تو تسی ڈر دے ہو وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا او تواڈے پسندیدہ کوٹھیاں تے محلات جڑے نے احب الیکم من اللہ ورسولہ اگر سارے تو انو اللہ تے او دے رسول نالو بہتے پیارے لگ دینے وجہاد فی سبیلہ اللہ دے راوے جہاد کرن نالو بہتے پسند نے فتربصوا پھر تسی انتظار کرو حتی یاتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین ان قرآن نے جیڑا مسئلہ سمجھایا ذرا سمجھن دی کوشش کرنا فرمایا ماں باپ نال پینا پراواں نال اپنی اولاد نال ہن اے دا مطلب اے نہیں کہ ماں باپ نال محبت نہیں کرنی چاہی دی ماں باپ نال پیار کرنا چاہی دا ماں پیاں نال محبت کرنی کریا جے مرضی نال بولو تے صحیح ماپیاں نال محبت کرنی چاہی دیئے بلکہ میں تے کہا کرنا او میری قوم دے نوجوانوں میری قوم دے شہبازوں ماپیاں نال محبت کریا کرو اینا ماپیاں دیاں خدمتاں کریا کرو اینا بڑھیاں جوڑیاں دی عزت احترام وچ فرق نہ پایا کرو اینا کولو دعاواں لے آ کرو میرا دعوی ماپیاں دیاں دعاواں چوراں تے ڈاکوانوں اللہ دا ولی بنا دین دیا نے
ਮਾਪਿਆਂ ਦੀਆਂ ਬਦਦੁਆਵਾਂ ਨਾ ਲਿਆ ਕਰੋ ਕਿ ਮਾਪਿਆਂ ਦੀਆਂ ਬਦਦੁਆਵਾਂ ਅੱਲਾ ਦੇ ਵਲੀਆਂ ਨੂੰ ਪਰੇਸ਼ਾਨ ਕਰਕੇ ਰੱਖ ਦਿੰਦੀਆਂ ਨੇ। ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਲਿਆ ਕਰ, ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਨਾਲ ਚੋਰ ਤੇ ਡਾਕੂ ਤੇ ਲੁਟੇਰੇ ਅੱਲਾ ਦੇ ਵਲੀ ਬਣ ਜਾਂਦੇ ਨੇ। ਮਾਪਿਆਂ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰ, ਇਸ ਜ਼ਮੀਨ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋਣਗੇ, ਰੱਬ ਅਰਸ਼ੇ ਬਰੀਨ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਣਗੇ। پروانے ہو ذرا نوٹ فرمانا، مینوں یاد آیا کہ خطیب پاکستان مولانا محمد حسین شیخوپوری اللہ اس ولی دی قبر تے کروڑا رحمت نازل فرمائے۔ ماپیاں دی خدمت دا صلہ رب قیامت نو تے دینا ہی دینا، آخرت نو تے ملنا ہی ملنا، او دا اجر، او دا صلہ، او دا ثواب او تے رب نے عطا کرنا ہی کرنا۔ اللہ ذوالجلال دنیا دے اندر بھی ماپیاں دی خدمت تے عزت دی وجہ تو، ماپیاں دیاں دعاواں دی وجہ تو اللہ دنیا دے اندر بھی عزتاں عطا کر دینے۔ مولانا دے متعلق آن دینے کہ اونا دا باپ جیڑا سی نا گینٹھیے دا مریض سی، ٹور نہیں سن سکدے، چل پھر نہیں سن سکدے، تے مولانا دی عادت ایسے اپنے باپ نو اپنے گھروں اٹھانا، اپنے موڈیاں تے چکنا اور موڈیاں تے چک کے مسجد دے اندر لے کے آنا، باپ نو انج سامنے صف تے بیٹھانا، آپ جمعہ پڑھان واسطے ممبر تے تشریف لے جانا۔ پٹیاں والے ہو ایک گل نوٹ کرن والی، قسمت والے ہو ماپے نے کہ جنہاں نو اللہ اے موقع عطا فرماندے نے، باپ سامنے بیٹھا تے بیٹا اللہ دا قرآن پہ پڑھ دائے، باپ سامنے بیٹھا تے بیٹا ممبر رسول تے نبی دیاں حدیثاں بیان کردہ پیا، باپ سامنے بیٹھا تے بیٹا مصلی رسول تے رب دا قرآن سناندہ پیا۔ دعا کرو اللہ ساڑھے سارے دیاں اولادانو قرآن دے حافظ بنا دے، قرآن دے قاری بنا دے۔ قسمتاں والے او ماپے نے، ماپے آندیاں دعاواں لو کنج دعاواں مل دیاں نے۔ مولانا اپنے باپ نو کندیاں تے اٹھان دے، مسجد دے اندر آن دے، آپ جمعہ پڑھان دے، نماز جمعہ تو فارغ ہو کے پھر اپنے باپ نو کندیاں تے اٹھان دے، اپنے کار لے جان دے، تے باپ دی زبان تو اکثر اے دعا نکلیا کر دے سے، محمد حسین بیٹا تو میں نو موڈیاں تے چکی پھرنا، میری دعائے پتر لوکی تینو تلیاں تے چکی پھرن، تو میں نو موڈیاں تے چکی پھرنا، میری دعائے بیٹا لوگ تینو تلیاں تے چکی پھرن۔ بزرگ جان دینے، علماء اس بات تو واقف نے، اساں اپنیاں اکھاں نال ویکھے آئے، پھر ساری زندگی مولانا نو لوکی تلیاں تے ہی چکی پھرنے۔ واقعاتاں نے من لینے کہ اے دے اندر مولانا دی محنت دا بھی کمال، اصل کمال تے اللہ دی رحمت دا کمال، من لینے مولانا دی محنت دا کمال، پر میں آنا رب دی رحمت دے بعد سب تو بہتا کردار تے ماپیاں دیاں دعاواں دا کردار۔ ماپیاں کولو دعاواں لے آ کر اللہ راضی ہو جاندے نے۔ میں دا سیرے آواں فرمایا ماں باپ نال مسئلہ جیڑا قرآن نے سمجھایا اے نہیں آکھیا کہ ماں باپ نال محبت نہیں کرنی چاہی دی، پیار نہیں کرنا چاہی دا، فرمایا ماں باپ نال محبت کرنی ہے پر اللہ رسول نالوں زیادہ نہیں، ماں باپ نال پیار کرنا ہے پر اللہ رسول نالوں زیادہ نہیں، پہنا پراواں نال محبت کرنی ہے پر اللہ رسول نالوں زیادہ نہیں، اپنے کاروبار مکانات کوٹھیاں بنگلیاں نال محبت کرنی ہے پر اللہ رسول نالوں زیادہ نہیں۔ یعنی مسئلہ اے سمجھایا کہ ماپیاں دا ادب اپنی جگہ، اولاد دا پیار اپنی جگہ، خاندان دی محبت اپنی جگہ، برادری دی محبت اپنی جگہ، کوٹھیاں بنگلیاں تے چباریاں دا تے تجارت دا پیار اپنی جگہ، اور ساریاں
اللہ تے او دا رسول ہوئے میرے پاک پیغمبر دے غلاماں آپ دے جان نثاراں تے منن والے اپنے عمل تو ثابت کیتا کہ کائنات دا ذرہ ذرہ ایک پاسے ہوئے اور ایک پاسے اللہ تے او دا رسول ہوئے ساری کائنات نو چھڈیا جا سکتا ہے نہ رب دا قرآن چھڈیا جا سکتا ہے نہ مصطفیٰ دی ذات چھڈی جا سکتی اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہویا مسئلہ اے سمجھایا فرمایا انہاں ساریاں چیزاں نالوں بڑھ کے اللہ تے او دے رسول نال محبت کرنی ہے ہن گل پھیرو ہوئی ہے اللہ نال سب تو بڑھ کے محبت کیوں کرنی ہے او دی وجہ اے وے کہ او ساڈا خالق ہے خالق دا معنی ہے پیدا کرنا والا کی معنی ہے او ساڈا خالق ہے او ساڈا مالک ہے آسمان بنانے والا کئیاں دا نا دماغ ہل جاندہ ہے ہوندے نے اور نہیں سارا جڑا نظام چلدا ہے نا پیا اے بنان والا کوئی نہیں اے نو چلان والا بھی کوئی نہیں اے بس جناب کشش شکل دی بنیاد تے سارا نظام چلدا ہے پیا آپ ہی چلی جاندا ہے کوئی مر جاندا ہے کوئی جم پیندا ہے کوئی آ جاندا ہے کوئی ٹر جاندا ہے اے آپ ہی چلی جاندا ہے اے نو چلان والا کوئی نہیں ایک موقع تے نا انج دا ایک چلا آیا انہیں آکھیا جناب آؤ میرنا بحث کر لو میرنا مناظرہ کر لو میرنا گل بات کر لو کوئی چلان آلا نہیں اور تو انہوں پتا اے ہو جائے موقع تے لوگ اکٹھے ہو کے لو بات صاحب آگئے لوگ اکٹھے ہو کے بالآخر مولویاں کو لی جاندے اللہ مولوی جی ایدہ کو حال دسو کو ایدہ طریقہ دسو تے لوگ اکٹھے ہو کے نا حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ کو لائے آکے کہنے لگے حضرت انجائیں دا مسئلہ انہیں پریشان بڑا کیتا تے جناب کوئی ایدہ حال فرمایا کالی کوئی نہیں او دینا جگہ طے کر لو او دینا وقت طے کر لو بے کے گل کر لینے لڑائیاں کیتے مسئلے حال ہوندے اور بولو مسئلے حل ہوندے جھگڑے کیتے یا نہیں مسئلے حل ہوندے ایک دوسرے تے کفر دے فتوے لگایا نہیں مسئلے حل ہوندے اور ایک دوسرے دے خلاف زبان درازیاں کیتے یا مسئلے حل نہیں ہوندے سیانے بندے عقل مند بندے دنا بندے فہم و فراست دے بندے او آپس وچ بہ کے کوئی سن دے نے کوئی اپنی سنان دے نے تا جا کے کتے مسئلے حل ہوں دے نے امام صاحب فرمان لگے چلو بے کے ہو دینا گل کر لینے جگہ طے ہو گئی وقت طے ہو گیا پروگرام بن گیا اور لوگ جناب ہومو ماں کے آئے بڑے کٹھے ہو کے آئے ویکھیے تے سے اور تو انو پتا ہے اجتماع بڑا ہوئے یا اجتماع چھوٹا ہوئے سارے آن آلے ایک سوچ دے مالک ہوندے نہیں مختلف سوچا ہوں دیا کئی صرف مولویاں دی ٹون چیک کرنا ہوں دے مولوی دی ٹون کی میں دی لوج وینے آ جا کے کئی ہوں دے نے صرف اس واسطے کوئی قرآن دیا آیتاں سناں گے کوئی حضور دا شان سناں گے آپ دا مقام سناں گے ایمان تازہ ہو جائے گا کوئی ایک قدی فیصد تسی ناراض نہ ہویا جے کوئی ایک قدہ دانا انجدہ بھی ہوں دے وہ آندہ جتی پرانی ہو گئی ہے چلو جتی بدل آگے ہاں جی کوئی انجدہ ایک قدہ دانا بھی آ جاندہ ہے یعنی سارے آندھی سوچ اکو جئی ہندی نہیں لوگ اکٹھے ہو گیا لو جناب آج ویکھیے امام صاحب نہ گفتگو ہے والا کی یہ دا حل کی ہندہ لوگ اکٹھے ہو گیا او بیلی بھی آکے تے بڑکا ماردہ پیا امام صاحب لیٹ ہو گیا ہور لیٹ ہو گیا ہور لیٹ ہو گیا انہیں آکھیا ماں نے جمعے ہی کوئی نہیں جڑا میرے سامنے آکے گل کرے کافی انتظار دے بعد امام صاحب تشریف لے آئے فرمان لگے بھی میں معذرت خواہ ماں لیٹ ہو گیا ماں تو انہوں پتا ہے میں دریا پار کر کے آنا سی تے لیٹ ہو گیا ماں کشتی نہیں مل سکی لیکن عجیب ایک ماحول سی
کہ ایک درخت نہ آپ ہی پٹیا گیا. ہن ویکھو نا ہر خطیب دے سمجھان دا انداز اپنا, ہر خطیب دے سمجھان دا طریقہ کار اپنا, ہر خطیب دا انداز بیان اور انداز گفتگو اپنا اپنا. مثال دے طور تے جناب ابراہیم علیہ السلام جدو آپ بت خانے تشریف لے گئے نا, بڑے جناب اگے اعلیٰ قسم دے کھانے پہ نے, کتے پھرنی, کتے زردہ, کتے پلا, کتے کچھ جناب خلیل علیہ السلام اینج وچکار جا کے کھلو کے نا آپ فرمان دینے الا تاکلون, اوے کھان دے کیوں نہیں؟ حالا نبی نو پتا سی ایک کھان جوگے, پتا سی باوجود اس نے پھر سوال کیتا. آپ فرمان دینے الا تاکلون, اوے کھان دے کیوں نہیں؟ تے جواب کوئی نہیں آیا. نالی اگلا سوال کر دیتا, ما لکم لا تنطقون, اوے کھان دے بھی نہیں تے بول دے بھی نہیں. حالاں اللہ دے نبی نو پتا سی اے کھان جوگے بھی نہیں تے بولن جوگے بھی. جی میں تسی بولن جوگے او بھی بیلی بولن جوگے نہیں. خلیل اللہ علیہ السلام نو پتا سی, اس دے باوجود سوال کیتا ہے الا تاکلون, کھان دے کیوں نہیں؟ ما لکم لا تنطقون, بول دے کیوں نہیں؟ انداز سی نا آپ دا. جناب امام صاحب فرمان لگے گالے وے عجیب جا ماحول سی. ایک درخت آپ پہ ہی پٹیا گیا, آپ پہ ہی او دے پھٹے چیرے گئے, آپ پہ ہی انہوں کل قابلے لگ گئے, آپ پہ یو کشتی بن گئے, آپ پہ یو کشتی دریا چاہ گئی. وہ جڑا بیلی آیا سی نا مناظر اسلام, وہ آندہ ہے امام صاحب کو گل کرو کرن کی بالا لیاں کہانیاں پانڈ ہے ہو, یہ تے عقل ہی نہیں من دی. عقل دا ایک تقاضا ہے, عقل آندی ہے پہلا درخت نو پٹیا جائے, پھر او دے پھٹے چیرے جان, پھر انہوں کو 4 دن سکایا جائے, پھر انہوں کو کیل قابلے لگائے جان, او کشتی بنائی جائے, پھر انہوں کو پانی چ لے آئے, پھر او سفر دے قابل ہوندی ہے. کی بالا لیاں کہانیاں پانڈ ہے ہو, یہ تے عقل ہی نہیں من دے. امام صاحب فرمان دینے صوفی جی پھر مناظرہ سان جیت لیا. کو سمجھ آئی کہ اگلی بھی گئی, آگئی ادھی کو آگئی, کالو صاحب نو آگئی, باقیاں نو خرے آئی ہے کہ نہیں. اور جناب امام صاحب فرمان دینے مناظرہ سان جیت لیا. کیوں؟ اس واسطے او چلے آجے ایک درخت آپ پہ پٹیا نہیں جا سکتا. چلو بل فرض من لیا نیری نہ پٹیا گیا, تو آنا عقل دا تقاضا پہلا او دے پھٹے چیرے جان, آپ پہ پھٹے نہیں چیرے جا سکتے, آپ پہ کل قابلے نہیں لگ سکتے, اپنی آپ پہ کشتی نہیں بن سکتے. اور کملے آجے ایک کشتی اپنے آپ نہیں بن سکتی تے سارا جہان بھی آپ پہ بن سکتا, سارا جہان بھی آپ پہ نہیں بن سکتا. اینو بھی بنان والا کوئی ہے وے, نظام چلان والا بھی کوئی ہے وے, اور ساڈا ایمان ہے بھی اللہ تے ہے بھی کلہ, ہے بھی اللہ تے بولو ہے بھی کلائے. میں قربان جاواں رب العالمین دا حق بندہ ہے, او ساڈا خالق تے مالک ہے. انہیں آسمان بنائے نے, زمینہ بنائیاں, سورج بنایا, چاند بنایا, ستارے چمکائے, ندی نالے چلائے, دریا تے سمندر بہائے. اور اینا تو تھوڑا جا آگے آ جا, رب العالمین نے انسان نو بنایا, ویکھ لے اپنے سر دے والاں تو لے کے پیران دے نوہاں تک, تیرا ایک ایک جسم دا عضو میرے رب نے کڈا سونا بنایا. رب نے انسان نو بنایا تے ایویں مگروں نہیں لایا, بلکہ بنایا تے سونا بنایا.
بنایا تے سونا بنایا. اور میں نہیں کہہ رہا, خود قرآن آندا وَصَوَّرَكُمْ وَصَوَّرَكُمْ, نک جتھے پھبدا سی اوتھے فٹ کیتا ہے, اکھاں دیاں ہیڈ لائٹاں جتھے پھبدیاں سن اوتھے ایڈجسٹ کیتیاں نے, کناں دے سپیکر جتھے پھبدے سن اوتھے لگائے نے, ہاتھ پیر جتھے جچ دے سن اوتھے فٹ کیتے نے. وَصَوَّرَكُمْ, حالاں او دے کول طاقت ہے نا, نک پھڑ کے تیرے متھے تے لا دیندا, انہوں کوئی پوچھن والا نہیں. اللہ تیرے کان پھڑ کے سر تے فٹ کر دیندا, انہوں کون پوچھن والا سے. وَصَوَّرَكُمْ, تواڈیاں شکلاں بنائیاں, تواڈیاں صورتاں بنائیاں. فَأَحْسَنَ صُوَرَكُمْ, تے شکلاں بھی سونیاں بنائیاں. وَرَزَقَكُمْ مِنَ الطَّيِّبَاتِ. واہ میرے مالک, میں تیریاں مہربانیاں تو قربان جاواں. شکل بچے دی پیٹ مائی وچ سچے بنا بناوے, بن ہاتھ لایا بنا اوزاراں, بن ہاتھ لایا بنا اوزاراں, تے کامل کر دکھلاوے. کوئی کالا کوئی گورا چٹا, کوئی کالا کوئی گورا چٹا, قدرت نال لے آوے. دن وچ رات تے رات دناں وچ, او ہرگز فرق نہ پاوے. رب العالمین دی ذات او دا حق بندا ہے, کائنات دی ہر شے نالوں بڑھ کے اس ذات نال محبت کیتی جائے. کیوں اسی آنے اللہ جنا فلانا بندہ بڑا وڈا میرا محسن ہے, میں غریب, میں کمزور تے ماڑا, میں فلانے دا اینا قرضہ دینا سی, لو جناب انہیں میرا سارا قرضہ اتار دیتا ہے, انہیں جناب میرے گھر کوئی 2 مہینے دا راشن بھیج دیتا ہے, انہیں عید دے موقع تے میرے بالا نو کپڑے تے جتیاں لے دیتیاں نے, میں تے جناب او دے سامنے آنکھ چکن جوگا نہیں, میں تے ساری زندگی او دے سامنے سارو اٹھان جوگا نہیں. اور میں رب دا واسطہ دے کے ایک گل پوچھنا چاہنا ماں, اور جن نے تیرے گھر 1 مہینے دا راشن بھیجے او دے سامنے تے سر نہیں چوکدا, اکھ نہیں چوکدا, اور تیرے جمن تو لا کے تیرے مرن تک قدم قدم تے جن نے اپنیاں نعمتاں دا می پایا, او کملیا کدی اس رب نو پہچانے ہی نہیں ہو. اس مالک نو پہچانتے سہی, اس خالق نو پہچانتے سہی. اللہ دی ذات نہ سب تو بڑھ کے کیوں محبت کرنی ہے؟ اس واسطے کہ وہ ساڈا خالق بھی ہے, ساڈا مالک بھی ہے. سانو کھان نو دیندا, کھان نو کھادا جے کہ کوئی نہ کھا کے آئے ہو ماشاءاللہ. اور میرا رب سارے آنو پیدا بھی کرنے والا تے کھانو رزق بھی عطا کرنے والا. اور اسے واسطے صاحب دل نے بڑی پیاری ترجمانی کی تھی, فرماندے نے رزق دیتا ہویا تے اللہ دا کھانا, جیڑے او دا کھاندے ہو او بولو, باقی بے شک اکا نہ بولے آجے. رزق دیتا ہویا تے اللہ دا کھانا, نہ کملیا پھر غیران دا لانا. اور ویخ اپنے مالک دیاں مہربانیاں, شکل تیری سونی بنائی تے اللہ,
شکل تیری سونی. انج شیشہ سامنے رکھیا تے مچھاں نو وٹ چاڑی جاندا. بلے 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 بھئی مچھ تے ہوئی نا, مچھ نہیں تے کچھ نہیں, مچھ تے ہوئی نا. شیشہ سامنے میں تے جناب والا نو کدی انج چٹکا دیندا, کدی انج پاویں تون دا کڑاکا نکلدا. ماشاءاللہ شیشہ سامنے میں. اور کدی سوچتے صحیح کہ جس مالک نے ایڈا سونا وجود بنایا, وہ میرا مالک آپ کڈا سونا ہوئے گا. اوہ حق کے بندہ, شیشہ تیرے سامنے ہوئے تے زبان تے ترانہ ہوئے, اللہم کما حسنت خلقی. آئی تربیت مصطفیٰ نے جیڑی فرمائی ہے, اللہم کما حسنت خلقی. شیشہ ویندہ آندہ بلے بلے اکھاں تے ہوئی نا جو میں ہرن دیاں ہوں دیاں, جے کتے نہان لگا کپڑے کمیز لا لئی تے اپنے ڈولے ہی بیکھئے. بولے بولے ڈولا تے ہویا نا, کمال ہو گئی ہے. اور نہ جوانی صدا, نہ ڈولے صدا, نہ اکھاں صدا, نہ کان صدا. ایک ویلا آؤندائی اکھاں ویکھنوں رہ جاندیاں نے, کان سننوں رہ جاندے نے, ہاتھ پھڑنوں رہ جاندے نے, کمبن لگ پیا نے, لتاں ٹرنوں رہ جاندیاں. اے جی میاں اور جدو جوان ہوندے سن 2.5 من دی بوری کلے ہی چک لیندے سن. جیڑا ادوں 2.5 من دی بوری چک لیندا سی, اج اے دا جسم دا بھار اے دیاں لتاں نہیں چک دیاں. انداز بدل گیا, طریقہ کار بدل گیا. میرے بھائی میرے برادر, اس مالک دا ہر حال وچ شکریہ ادا کریا کر جس حال وچ رکھے. چاہی دا اے وے شیشہ سامنے ہوئے, زبان تے ترانہ اللہم کما حسنت خلقی. عرشاں والے جی میں میری صورت سونی بنائی, میری سیرت بھی سونی بنا دے. اساں بڑے بڑے سونے ویکھے نے, پولیس دیاں جتیاں کھاندے, ادھروں چوری, ادھر ڈاکے, ادھر جناب کسے دا چگا لوٹ لیا. ایمان نہ دسو اس حسن دا کو فائدہ ہے جیڑا پولیس دیاں جتیاں ہی کھاندا رہا. ویکھ اپنے مالک دیاں مہربانیاں. چاہیدا اے وے آ دعا پڑھیا کر, اللہ جے میری صورت سونی بنائی, سونے میری سیرت بھی سونی بنا دے. اور اپنے مالک دیاں مہربانیاں تے نظر کر. فرمان گل بڑی پیاری کر دینے, فرمان دینے رزق دیتا ہویا تے اللہ دا کھانا, نہ کملے آؤ پھر غیران دا لانا. تے ویخ اپنے مالک دیاں مہربانیاں تے کہ جن نے تیرے ایک ایک ساتھ بے شمار انعام فرما دیتے نے. اور اس مالک دیاں کرم نوازیاں کہ او دے نال سب تو بڑھ کے محبت کرنی ہے کہ اس مالک نے, اس خالق نے اوتھے تینوں رزق پہنچایا کہ جتھے تیرے وہم و گمان وچ بھی نہیں ہو سکدا. شکم ماں دے اندر بھی مہمانی تیری, کنے دس کیتی نگہبانی تیری, کنے تینوں اوتھے رزق سی پہنچایا, ہنیر باہر سلامت لے آیا. کہ دے حکم دے نال 10 جیندہ رہوں, اوے جدوں دند نہیں سن تے دودھ پیندہ رہوں. کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا, کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا, کنے تینوں بولن دا ول سی سکھایا, کنے تینوں چھوٹے وڈا بنایا. تو احسان او دے دا کی مول پایا. اور کون رب العالمین کدے نال سب تو بڑھ کے محبت کرنی ہے. لڑی تیرے دندان دی کنے پروتی, کنے جنہ دے منہ چاہے نے, چلو او تے بولو باقی بھامیں نہ بولو. کنے
ਲੜੀ ਤੇਰੇ ਦੰਦਾਂ ਦੀ ਕਿੰਨੇ ਪਰੋਤੀ। ਜੈਨਵਨ ਦੰਦ ਨਿਕਲ ਜਾਣ ਨਾ, ਬਨੌਟੀ ਦੰਦ ਕਈਆਂ ਨੂੰ ਤੇ ਰਾਸ ਨਹੀਂ ਆਉਂਦੇ, ਤੇ ਜੇ ਆ ਵੀ ਜਾਣ ਬਿਲ ਫਰਜ਼ ਤੇ ਸਵਾਏ ਫਿਰਨੀ ਖਾਣ ਦੇ ਕਿਸੇ ਕੰਮ ਨਹੀਂ ਆਉਂਦੇ। ਬਨੌਟੀ ਜਿਹੜੇ ਨਾ ਗੰਨਾ ਚੂਪਣ ਜੋਗਾ, ਨਾ ਗਨੇਰੀਆਂ ਚੂਪਣ ਜੋਗਾ, ਨਾ ਬਦਾਮ ਤੋੜਨ ਜੋਗਾ, ਨਾ ਜਨਾਬ ਅਖਰੋਟ ਤੋੜਨ ਜੋਗਾ, ਸਵਾਏ ਖੀਰ ਖਾਣ ਦੇ ਕਿਸੇ ਕੰਮ ਦੇ ਨਹੀਂ। ਤੇ ਜਿਹੜੇ ਰੱਬ ਨੇ ਤੈਨੂੰ ਅਤਾ ਕੀਤੇ ਨੇ, ਲੜੀ ਤੇਰੇ ਦੰਦਾਂ ਦੀ ਕਿੰਨੇ ਪਰੋਤੀ। ਓਏ ਕਿੰਨੇ ਜੜੇ ਨੀ ਐ ਅੱਖਾਂ ਚ ਮੋਤੀ। ਮੱਥਾ ਚੰਨ ਵਰਗਾ, ਮੱਥਾ ਚੰਨ ਵਰਗਾ, ਤੇ ਤਲਵਾਰ ਅਬਰੂ। ਓਏ ਕਿੰਨੇ ਤਰਾਸ਼ੇ ਨੀ ਖਮਦਾਰ ਅਬਰੂ। ਇਹ ਧੱਕੇ ਖਾਂਦਾ ਫਿਰਦਾ ਕਿੱਥੇ? ਬਿਊਟੀ ਪਾਰਲਰਾਂ ਤੇ। ਅੱਗੇ ਬੀਬੀਆਂ ਦੇ ਬਿਊਟੀ ਪਾਰਲਰ ਹੁੰਦੇ ਸਨ, ਹੁਣ ਬੀਬਿਆਂ ਦੇ ਵੀ ਬਣ ਗਏ ਜੇ। ਅੱਗੇ ਸਿਰਫ ਬੀਬੀਆਂ ਦੇ ਹੁੰਦੇ ਸਨ, ਹੁਣ ਮੁੰਡਿਆਂ ਦੇ ਬਿਊਟੀ ਪਾਰਲਰ ਬਹੁਤੇ ਬਣ ਗਏ ਨੇ। ਇਹ ਵੀ ਵਾਕਈ ਸਹੀ। ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਇਹ ਵੀ ਰਾਜਾ ਸਾਹਿਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਬਹਿ ਕੇ ਆਂਦਾ, ਇਹ ਜ਼ਰਾ ਪੁੱਠਾ ਕਰਕੇ ਉਸ ਤਰ੍ਹਾਂ ਫੇਰਿਆ ਜੇ, ਇਹ ਰੋਜ਼ ਹੀ ਮੂੰਹ ਕੱਢ ਆਉਂਦੀ ਏ। ਔਰ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਮੈਂ ਕਹਾ ਕਰਨਾ ਵਾ ਕਿ ਜਿੰਨਾ ਨਬੀ ਆਪਣੀ ਉम्मत ਨਾਲ ਮੁਖਲਸ ਹੈ ਤੇ ਨਬੀ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦਾ, ਤੇ ਨਬੀ ਆਪਣੀ ਉम्मत ਨਾਲ ਵਫਾ ਕਰਦਾ, ਇਵੇਂ ਨਬੀ ਦੀ ਸੁन्नत ਵੀ ਬੰਦੇ ਨਾਲ ਵਫਾ ਕਰਦੀ ਏ। ਇਹਦਾ ਪਿੱਛਾ ਛੱਡਦੀ। ਇਧਰੋਂ ਸਵੇਰੇ ਉਸ ਤਰ੍ਹਾਂ ਫੇਰਿਆ, ਅਗਲੇ ਦਿਨ ਸਵੇਰੇ ਸ਼ੀਸ਼ਾ ਵੇਖਿਆ, ਆਂਦੀ ਚੌਰੀ ਜੀ ਮੈਂ ਫੇਰ ਆ ਗਈ ਹਾਂ। ਏਡੀ ਵਫਾਦਾਰ ਏ। ਉਹ ਵੀ ਆਂਦੀ ਏ ਕਦੀ ਤੇ ਤੈਨੂੰ ਸੋਚ ਆ ਹੀ ਜਾਏਗੀ, ਕਦੀ ਤੇ ਮੇਰੇ ਹਾਲ ਤੇ ਰਹਿਮ ਖਾ ਹੀ ਲੈਂਗਾ, ਕਦੀ ਤੇ ਤੈਨੂੰ ਧਿਆਨ ਆ ਹੀ ਜਾਏਗਾ, ਔਰ ਕਦੀ ਤੇ ਮੇਰੇ ਹਾਲ ਤੇ ਰਹਿਮ ਕਰੇਗਾ ਹੀ ਨਾ। ਕਈ ਏਡੇ ਕਰਮਾਂ ਵਾਲੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਭਾਵੇਂ ਨਾਈ ਨੂੰ ਮੋਚਨੇ ਨਾਲ ਮਾਸ ਖਿੱਚ ਕੇ ਉਸ ਤਰ੍ਹਾਂ ਫੇਰਨਾ ਪੈ, ਮਜਾਲ ਏ ਦਾੜੀ ਰੱਖਣ। ਅੱਲਾ ਨਬੀ ਦੀ ਸੁन्नत ਚਿਹਰੇ ਤੇ ਸਜਾਣ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇ। माशाअल्लाह, अल्लाह बुजुर्गां नूं सलामत रखे। नबी दी सुन्नत नाल प्यार करो। सुभान अल्लाह, सुभान। ए जनाब एडी वफादार है, एडी वफादार है, बंदे दा पिछा छड्ड दी। कदी तेनू ख्याल आ ही जाएगा भी हुजूर। साडे एक दोस्त ने दाढ़ी उन्हां रख लई, उन्होंने किसी ने पूछा भी तू दाढ़ी रख लई है? उन्हें आख्या असल गल ए वे कि मरना ते है ही है, मरना हुण ते झट कड्डो, जदों वारी आएगी फिर टुर जाएंगे। मरना ते है ही है। मैं दाढ़ी तां रख लई है भी कबर च जांदियां फरिश्तियां हिसाब लैन आउणा ना, ते आउंदियां बाकी ते फिर वेखी जाएगी, अमल जिवें दे होणे ने उवें दे हिसाब होना। ते आउंदियां मूँह वेख के उन्हां नूं पता लग जाएगा भी बेली कोई अपना ही जापदा है। क्यों जी? ਇਹ ਬੇਲੀ ਕੋਈ ਆਪਣਾ ਹੀ ਜਾਪਦਾ। ਤੇ ਜੇ ਸਫਾਈ ਹੋਈ ਤੇ ਕਿਤੇ ਖਤਰਾ ਆਉਂਦਿਆਂ ਲਿਤਰੀ ਨਾ ਠਹਿ ਪੈਣ, ਬਈ ਆਪਣਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ, ਉਹ ਗੁਆਂਢੀਆਂ ਵੱਲੋਂ ਹੀ ਕਿਤੋਂ ਆਇਆ। ਅੱਲਾ ਨਬੀ ਦੀ ਸੁन्नत ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਤੇ ਪਿਆਰ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇ। परवाने कुरान दे गौर करने वाली गल कि अल्लाह जुल जलाल ने तेरे मेरे ते इन्ने बेशुमार इनामात फरमाए ने, सिर दे वाला तो लैके पैरां दे नौवां तक एडे इनामात ने कि लड़ी तेरे दंदां दी किन्ने परोती, ओए किन्ने जड़े नी अखां च मोती, मत्था चन्न वर्गा ते तलवार अबरू, ओए किन्ने तराशे नी खमदार अबरू। ठंडे दिल कर गौर ते दस मैनू ज़बान बोलने लई, ज़बान बोलने लई दिती किन्ने मियाँ पिया गल्लां करना टके टके दियां। हुण संभाले ही नहीं जांदा। हुण आंदा ठीक है मैं
غلطی صحیح جھوٹ ہی میرے کولوں وج گیا میں جھوٹا ہی صحیح پر ہن سارا پنڈ کٹھا ہویا تے جے میں انہاں دے سامنے جھوٹا ہو گیا تے پھر میرے جمن دا تے کوئی فائدہ نہ ہویا او جی منہ زبان ہونی چاہیے پھر بندہ جھوٹا کیویں ہو جائے پر سونےو ایک گل ذہن دے اندر بیٹھا لو اج اپنی زبان دیاں چترائیاں تے مان بڑا کرنا اج اپنی زبان دی اے جناب تیزی تے بڑا فخر کرنا ایک ویلا آن والا اللہ فرماندے نے الیوم نختم علی افواہہم دعا کرو اللہ قیامت دے دن دی ایس ذلت تو سانو سارے نو بچا کے رکھے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون فرمایا قیامت دے دن اسی انہاں دیاں زباناں تے موراں لگا دیاں گے انہاں دیاں زباناں تے تالے لگا دیاں گے اور انہاں دے خلاف انہاں دے ہاتھ گواہیاں دیں گے انہاں دے خلاف انہاں دے پیر گواہیاں دیں گے اس دن دی ذلت تے رسوائی اللہ کسے دا مقدر نہ بنا دے وے میرے بھائی میرے برادر ویخ اپنے مالک دیاں مہربانیاں اپنے مالک دیاں محبتاں اپنے خالق دے مالک دے انعامات فرما دینا جے قدرت والوں ہو جا ایک اکھ کانی کٹھی ہو کے آ جا دنیا دی ٹانی تے دنیا دے ولیاں دا لگ جاوے میلا گرو سارے آ جان ہر گردہ چیلا سارے زور لاون اکیلا اکیلا کدی بن سکے گا نہ ایک اکھ دا ڈیلا جے نکلی ڈیلا کوئی بناوی لوے گا او ویکھن تو بالکل بیکاری روے گا بناون والا پھر بھی پیسے لوے گا تے جننے تینوں جننے مینوں جننے سانو مفت وچ سب کچھ عطایا اور جننے سانو ہتھاں دے پیسے دیتے جے پیران دے دیتے جے ہولی ہولی بول دے جی میں آج ہی قسط جمع کرا کے آئے ہو پیسے دیتے جے اور جننے تینوں جننے مینوں جننے سانو مفت وچ سب کچھ عطایا تو احسان او دے دا کی مل پایا میرے بھائی میرے برادر اللہ دی ذات دا حق سب تو بڑھ کے او دے نال محبت کیتی جائے سوال پیدا ہوندا کیوں اس واسطے کہ او ساڈا خالق او ساڈا مالک او ساڈا داتا ہے او ساڈا مشکل کشا ہے او ساڈا حاجت روا او ساڈیاں بگڑیاں بنانے والا او بیٹیاں دینے والا بیٹے عطا کرنے والا کائنات دے اندر ہر انسان دی روزی دا انتظام کرنے والا میرا رب ہے یعنی اس واسطے او دا حق ہے کہ سب تو بڑھ کے او دے نال محبت کیتی جائے نمبر 2 محبت کرنی کینجے جویں میرے مصطفیٰ دے صحابہ نے کیتی ہے اللہ نال محبت کرنی کینجے جویں میرے پاک پیغمبر دے غلامہ نے کیتی ہے مصطفیٰ دے جانثاراں نے کیتی ہے جا ذرا تاریخ دے چہرے دی نقاب کشائی کرنا تاریخ دی ورگردانی کر لا میرے پاک پیغمبر علیہ السلام دے غلامہ نے جان دینا گوارا کر لیا اللہ دی محبت وچ فرق نہیں آن دیتا تے نبی دے پیار وچ فرق نہیں پہن دیتا جا تاریخ ویکھ لو پیارے پیغمبر دا ایک غلام صحابی ہے نام انہاں دا بلال رضی اللہ تعالی
اللہ جتھے تیرے مصطفیٰ دے غلام لیٹے نے انہاں تے کروڑا اپنیاں رحمتاں دا نزول فرمان پیارے پیغمبر علیہ السلام دا خادم تے غلام بلال بس ایک وارا کنی کلمہ پہ گیا لا الہ پڑھ لو لا الہ ایک واری کنی آواز پہ گئی ہے بلال نے منیا جیڑی آواز اگے کنی پئی ہے ہن او آواز دے الفاظ زبان تے چڑھ گیا نے تے آندا اللہ احد اللہ احد اللہ احد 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 دیاں صداواں بلند کر دینے پیا امیہ ظالم ڈانگا مار دے پیا امیہ ظالم تشدد تے ظلم دا نشانہ بناندا ہے پیا آندا بلال تو تے روٹیوں مہنگا نعوذ باللہ بلال تینوں تے چاند ٹکیاں چ خریدن واسطے تیار کوئی نہیں بلال میں تینوں خرید کے لے آندا مینوں پتہ لگا تو محمد دا کلمہ پڑھ بیٹھا ہے صلی اللہ علیہ وسلم تے بلال نے اے نہیں آکھیا او نہیں چوری جی تانوں بھلیکھا لگا ایویں تانوں کسے غلط فہمی چ مبتلا کر دیتا او باشو اسی تواڈے خادم تواڈے بچیاں دے خادم تواڈیاں آن والیاں نسلاں دے خادم ایویں تانوں کسے غلط گمان پیدا کر دیتا نا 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 او بلال ہے غریب ہے بلال ہے ماڑا ہے بلال جسم دا کمزور ہے لیکن بلال دا ایمان ایڈا طاقتور ہے اے جو دے سامنے سینہ تان کے کھڑا فرمایا امیہ بھلیکھے چ نہ رہی گل سدھی تے صاف ہے کہ میں اپنی زبان تے آہد آہد دے ترانے بول رہا ہوں میری جان تے جا سکتی ہے میری زبان تو الفاظ نہیں ہٹائے جا سکتے ظالم امیہ ڈانگا مار دا پیا تے آندھا کیے کہندہ امیہ تینوں مول لے آیا میں کہندہ امیہ تینوں مول لے آیا میں بیٹھے نے کمے تائیں اناج کھوایا میں ہو گیا مومن آج پتہ اے پایا میں حضرت بلال اگوں آہو پکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم بلارے بلال نو ماروں پیندیاں نے پیاں اینجا آگ دے انگارے نیچے بچھائے گیا نے میرے پاک پیغمبر دے غلام نو اینا انگاریاں دے اتے لٹایا گیا اللہ اللہ پنڈی والے او ساتھیو ایک گل پٹیاں دیوان والے اور دوستو ایک گل نوٹ فرما لو اللہ دی قسم ہے اے بیان کرنا بھی بڑا سوکھا دے اے بیان سننے بھی بڑے سوکھے نے پر میرے بلال دی طرح اپنے آپنوں تپ دیاں ریتاں تے لٹانا بڑا ہی اوکھا دے اے سننے سنانے تے بڑے سوکھے نے میرے پیارے بلال دی طرح انگاریاں تے لٹنا بڑا اوکھا ہے یارے سننے سنانے واقعات بڑے سوکھے نے ماں سمیہ دی طرح اپنے جسم دے ٹکڑے کروانے بڑے اوکھے نے حضرت بی بی زنیرہ دی طرح لوہے دیاں سلائیاں اپنیاں اکھاں چ پھروانیاں بڑیاں اوکھیاں نے اینج میرے بلال نو بالدیاں انگاریاں تے لٹایا گیا سینے تے بھاری پتھر ٹکایا گیا تے بلال ایک کوئی گل آکھی جاندہ اللہ احد